امام الانبیاء کریم آقا علیہ السلام نے فرمایا جدو قربانی والا جانور ذبح کری دے چھری جس ویلے بسم اللہ اللہ اکبر بسم اللہ اللہ اکبر کہہ کے چھری چلائی دی، امام الانبیاء کریم آقا علیہ السلام نے فرمایا جدو جانور دے گلے دے وچوں خون دے جناب قطرات نکل دے نے، امام الانبیاء علیہ السلام نے فرمایا اے بیٹی فاطمہ پہلا قطرہ خون دا بہا دے زمین تے ڈگ دائے اللہ قربانی کرن والے دے گناہ سارے پہلے ہی معاف فرما دینا۔ کیوں نہ آکھاں پھر کون دیتا ہے دینے کو منہ چاہیے کون دیتا ہاں جنہ دا ایمان تے یقین ہے میرا نبی امام الانبیاء رب دے خزانیہ دا مالک بن کے آئے گج وج کے اعلان کر دیو کون دیتا ہے دینے کون دیتا ہے دینے کو منہ چاہیے دینے والا ہے سچا ہمارا نبی دینے والا ہاں دینے والا ہے سچا۔ یہ بدلی آوے آسمان تو گرے تے جنابے آ کے ساڑ دے وے سوا کر دے وے راہ کر دے وے کھان دے قابل چیز نہ بچے وہ قربانی ہے۔ ادھر وے اللہ میرے نبی امام الانبیاء ختم نبوت دے تاجدار رب دے یار دی امت واسطے کڈی سونی قربانی دا اللہ کریم نے اہتمام کیتا ہے۔ اے صدقہ ہے میرے نبی امام الانبیاء دا وگرنہ تیری تے میری تے کوئی اوقات نہیں دینے والا ہے سچا نبی دینے والا۔ آؤ امام الانبیاء کریم آقا دے غلاموں جناب ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ آپ فرما دینے ایک دن امام الانبیاء کریم آقا علیہ السلام نے فرمایا قربانی والا دن ہے دن قربانی دا ہے۔ سرکار نے پتہ کی فرمایا اسی تے بھلے کرنے ہاں قربانی دا دن ہوئے جانور نو ذبح کرن لگے ہاں سارے ٹبر نو آکھیدہ ہے چلو اندر چلو کمرے دی اندر بچیاں تک قریب نہیں کھڑے ہوں دے نبی کریم امام الانبیاء دا طریقہ کیے سنو حدیث پاک دا مفہوم حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماتے نے کہ رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم نے قربانی والے دن اپنی بیٹی حضرت سیدہ طیبہ طاہرہ عابدہ شاکرہ شاجرہ محدثہ حافظہ عالمہ حضرت سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا آپ نو حضور نے فرمایا بیٹی فاطمہ جی آقا یا سیدی یا رسول اللہ حکم ہوئے۔ سرکار نے فرمایا بیٹی فاطمہ آجا اپنی قربانی والے جانور دے قریب کھڑی ہو جا اے جانور دے قریب کھڑی ہو جڑا ذبح ہون لگا ہے۔ جناب ابو سعید خدری رضی اللہ تعالیٰ نے فرما دینے ایسا سنیا حیران ہو گئے تے پھر ذہن چ سوچ سوال ہے آندہ پہ ہے کہ جڑا سرکار نے فیصلہ کیتا ہے نا حکمت تو خالی نہیں ہوں نہیں حکمت دے موتی سانو مل جان گے۔ فرما دینے سیدہ فاطمہ الزہرا رضی اللہ عنہا نو سرکار نے فرمایا بیٹی اپنی قربانی والے جانور دے قریب کھڑی ہو جا۔ امام الانبیاء کریم آقا علیہ السلام نے فرمایا جدو قربانی والا جانور ذبح کری دے چھری جس ویلے بسم اللہ اللہ اکبر بسم اللہ اللہ اکبر کہہ کے چھری چلائی دی، امام الانبیاء کریم آقا علیہ السلام نے فرمایا جدو جانور دے گلے دے وچوں خون دے جناب قطرات نکل دے نے، امام الانبیاء علیہ السلام نے فرمایا اے بیٹی فاطمہ پہلا قطرہ خون دا بہا دے زمین تے ڈگ دائے اللہ قربانی کرن والے دے گناہ سارے پہلے ہی معاف فرما دینا۔ گناہ پہلے ہی مک جاندے نے، خون دا قطرہ بعد وچ ڈگدا ہے، گناہ پہلا مک جاندے نے۔ لاگے کھڑے سن حضرت ابو سعید خدری رضی اللہ عنہ جدو حضور نے بیان کیتا
تے ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ صحابہ دا احسان کڈا وڈا ہے ساڈے تے، پوچھ پوچھ کے ساڈے تک کے گلاں پہنچائیاں نے، یہ صحابہ دا احسان ہے، وگرنہ سانو کیویں پتہ لگدا ہے اس بات دا۔ حضرت ابو سعید خدری رضی اللہ عنہ ہاتھ بننے، یا سیدی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سونے یہ جڑی تساں گل کیتی ہے، جڑا فرمایا جے کہ قربانی والے جانور دے قریب کھڑے ہو جاؤ، جڑا قربانی کرنے والا ہے جدے نا دی قربانی تے خون دا قطرہ بعد وچ ڈگے گا زمین تے، اللہ گناہ پہلا معاف کر دے گا۔ سونے تواڈے گھر واسطے خاص ہے؟ آقا علیہ السلام نے فرمایا نہیں، اے میرے غلاموں، اے میرے اہل بیت واسطے بھی یہ اشارہ سی، وہ دروتے گناہاں تو محفوظ نے، وہ محفوظ عن الخطا نے، انہوں نے اللہ نے ہر گناہ تو محفوظ رکھے آئے، لیکن اشارہ انہوں دی طرف سی، سمجھانا سرکار سانو چاہندے سن۔ فرمایا میری اہل بیت وال بھی یہ تے جیڑا قیامت تک میرا غلام انج قربانی کرے گا نا، یعنی کول کھڑا ہو جاوے گا، اللہ او دے بھی گناہ معاف کردہ جاوے گا، او دے بھی گناہ مٹ دے جان گے۔ قربانی کرن والے دے گناہ، اوے جڑا جانور ذبح کریے او دا خون دا قطرہ پہلا ڈگے تے گناہ زندگی دے معاف ہون تے ساری قربانی دی کڈی فضیلت ہوئے گی۔ صدقے جاواں مدینے دے تاجدار امام الانبیاء دی لجپالی تو کیوں نہ کیے سلام اس پر کہ جس نے بادشاہی میں فقیری کی، سلام اس پر کہ جس نے سلام اس پر کہ جس نے بادشاہی میں فقیری کی، سلام اس پر کہ جس نے بے کسوں کی دستگیری کی، سلام اس پر کہ جس نے بے کسوں کی ایڈا دستگیر نبی، اللہ اکبر۔ امام الانبیاء علیہ السلام دے غلاموں، سرکار نے 10 سال پراپر قربانی مدینہ شریف دے اندر رہ کے پیش فرمائی اللہ دے حضور تے 10 سالاں دے وچ ہر سال آقا 2 قربانیاں کرتے رہے۔ کنیاں قربانیاں؟ بولو ذرا، کنیاں قربانیاں؟ 2 قربانیاں رسول اللہ علیہ السلام کرتے رہے۔ ایک قربانی اپنی آل دے والوں اور اپنی امت دے والوں، اور ایک قربانی جڑی ہے امام الانبیاء علیہ السلام نے اپنی طرفوں پیش فرمائی۔